آپ کے سامنے اس وقت وہ ہستی جلوہ گر ہونے لگی ہے، جس ہستی نے بابا جی سے فیض لے کر پورے بہاول نگر میں یوں بانٹا ہے جیسے حق ہوتا ہے، اور ہر ظالم کے سامنے ڈٹ کر کھڑے ہو کر وہی جملہ دہرایا ہے کہ نہ ہم ڈرنے والے ہیں، نہ ہم جھکنے والے ہیں، نہ ہم بکنے والے ہیں۔ تو آئیے، اس محفل میں میں دعوت دیتا ہوں جناب فخر الدین سکھیرا، جس کو میرے مرکزی امیر نے کہا ببر شیر، یہ وہ ببر شیر ہے۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، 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 لبیک، لبیک، لبیک۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ ویسے قائدین بیٹھے ہوندے نیں، ساڈے نوں تاں نہیں گفتگو کرنی چاہیدی، لیکن بزرگاں دا حکم ہو گیا تے ضروری وی ہے۔ تے میں تاں، تسی سارے جاندے او، میں وی تہاڈے گھر جٹ لوک ہی ہاں، نہ میں مولوی، نہ عالم، نہ پیر۔ میں تاں بندہ فقیر تے حضور دے غلاماں دے غلاماں دا غلام، علماء حق دا نوکر۔ اگلی گل تسی سمجھ گئے ہو، علماء سوء دا دشمن۔ انشاءاللہ ساڈا بابا جی سانوں دس گئے نیں علماء حق کون نیں اور علماء سوء کون نیں۔ میں تاں گل تہاڈے نال کرنی سدھی سدھی۔ ساڈے قائد نے فرمایا، یا رسول اللہ، تیرے دشمناں نال دشمنی تے میرا ہر سجن تیرے واسطے۔ تہاڈا کی خیال ہے؟ جنہاں جنہاں حضور دے دین نال دشمنی کیتی ہے، اوہناں دشمن رکھنا ہے یا سجن؟ ہتھ کھڑا کر کے دسو۔ انشاءاللہ۔ تے سدھی سدھی جیہی گل ہے، گول مول گل نہیں۔ اج کچھ لوک بڑیاں بڑیاں فلیکساں لگوا کے نون لیگ دیاں، بڑے بڑے اوہ جاگیردار نیں۔ اوہ کاہدے جاگیردار نیں، کاہدے رقبے، کاہدیاں گڈیاں، جے حضور دے کم ہی نہیں آؤنیاں تاں؟ اوہناں نے بڑیاں بڑیاں فلیکساں لگوائیاں نون لیگ دا۔ پچھنا ایہہ اوہناں کولوں بھئی نون لیگ تاں حضور دے دین دی دشمن۔ نون لیگ اوہ جماعت ہے جنہاں غازی ملت نوں پھانسی لگایا، اور اوہ قصور کی سی؟ اوہنے حضور دی عزت تے پہرا دتا۔ اج بڑے بڑے جاگیردار بڑیاں بڑیاں فلیکساں لگا کے نون لیگ دیاں، بڑے بڑے جناب اوہ گلاں کر رہے نیں، جناب اسی ٹکٹ لے کے آ گئے ہاں۔ انشاءاللہ ایہہ قوم نے دسنا ہے بھئی اسی نون لیگ نال نہیں، اسی حضور دے وفاداراں نال۔ انشاءاللہ میدان لگ گیا نا، بلکہ لگ چکا ہے۔ تے ساڈے قائد نے فرمایا، یا رسول اللہ، تیرے دشمن نال دشمنی تے میرا ہر سجن تیرے واسطے۔ تے تساں تیار ہو؟ انشاءاللہ انہاں نوں دس دینا ہے کہ آؤ، اسی حضور دے غلاماں دے نال ہیں، تسی جتھے مرضی جاؤ۔ السلام علیکم ورحمۃ اللہ۔